میں وجن میں بلکہ میں اوتھے جوتے وچ آ کے چیک فل بدی چاو مصرا میں آ کے اب پیڑ لگے آ تے ٹولے ڈٹھے فل بدی میں آ کے پیڑ لگے آ تے ٹولے ڈٹھے پکے پیڑے پولے ڈٹھے اے رٹھ دی پگ چھکن پارو کنڈ دے مگرو گولے ڈٹھے کوشش میری ہے کہ میرے اپنی وسنیق نے سارا سنی ہویا ہے میں نوی نظم توڑے ورگی تو سنا ربا پاک نظم لئی بنا اور آخری نظم ہے میری نظم دا عنوان ہے بھائی کشمیر کہ میرا قاتل حقیقت نو سمجھے تھا قمر صاحب میرا قاتل پوری نظم دے وچ قاتل انجے کھلوتا ہے صرف مقتول گل کرنی ہے تے ایویں دو بندن جڑے میں تانوں سناواں مقتول آندا کیے آندا میرا قاتل حقیقت نو سمجھے تھا جرم انج دا حیات وچ کیتا وی نہیں میرا قاتل حقیقت نو سمجھے تھا جرم انج دا حیات وچ کیتا وی نہیں اور میرا سچ دا زمانے نو دستا پیا ہے کسے اکھ تو ہویا کنڈیتا وی نہیں میرا سچ دا زمانے نو دستا پیا ہے کسے اکھ تو ہویا کنڈیتا وی نہیں میں نو تیری قسم کدی تیرے سوا جام کہیں دے ہتھ مینو تیری قسم کدی تیرے سوا جام کہیں دے ہتھ چ پیتا وی نہیں پٹ چولے نو خود میں ہنڈیندا رہا میں وکھایا وی نہیں سیتا پٹ چولے نو خود میں ہنڈیندا رہا میں وکھایا وی نہیں کسے سیتا وی نہیں کیوں میرے شریکاں دی ہک چال تے کیوں میرے شریکاں دی ہک چال تے ہتھ میرے لہو وچ رنگیندا پیا اے میں بچدا تا نہیں پر اتنا تا دس کیڑے جرم وچ سولی ٹنگیندا پیا اے میں بجدا تا نہیں میں بجدا تا نہیں آباد رہو میں بجدا تا نہیں پر اتنا تا دس کیڑے جرم وچ سولی ٹنگیندا پیا اے اور ساری زندگی میں ساواں دی تسبیح تے ورد تیرا پکایا اے خدا جاندا اے ساری زندگی میں ساواں دی تسبیح تے ورد تیرا پکایا ہے خدا جانتا ہے ساری زندگی میں ساواں دی تسبیح تے ورد تیرا پکایا ہے خدا جانتا ہے گروی رکھ کے میں ستراں تے آساں دا گھر تیرا سانگا نبھایا ہے خدا جانتا ہے گروی رکھ کے میں ستراں تے آساں دا گھر تیرا صوبی صاحب تیرا سانگا نبھایا ہے تیرا سانگا نبھایا ہے خدا جانتا ہے ہم کلامی دے شوق وچ میں پھلاں اُتے تیرا مسکن بنایا ہے خدا جانتا ہے ہم کلامی دے شوق وچ میں پھلاں اُتے تیرا مسکن بنایا ہے خدا جانتا ہے جیڑے پاسیوں وی تیری خبر ڈھی گئی وہ رستہ سجایا ہے خدا جانتا ہے جیڑے پاسیوں وی تیری خبر ڈھی گئی وہ رستہ سجایا ہے خدا جانتا ہے اور اج جو آیا ہے تے آ کے میرا دل ربا بولے ڈے کراڑے بولیندا پیا ہے اپنی نفرت نو گھت کے ترازو دے وچ میری زندگی دے سامنے تلیندا پیا اپنی نفرت نو گھت کے ترازو دے وچ میری زندگی دے سامنے تلیندا پیا اور پوری وسنیق پوری وسنیق بھاویں شریکاں دی آئی بھروں تیرا ونجایا تا حاضر ہے پوری وسنیق زوار بھوجو ہنا کدائی بیٹھا تو میں ایک باند سناؤں گا کہ پوری وسنیق بھاویں شریکاں دی آئی بھروں تیرا ونجایا تا حاضر ہاں میں پوری وسنیق بھاویں شریکاں دی آئی بھروں تیرا ونجایا تا حاضر ہاں میں تو ہٹ کے میں اپنی حیاتی دا دکھ جا کے تینو سنایا تا حاضر ہاں میں تو ہٹ کے میں اپنی حیاتی دا دکھ جا کے تینو سنایا ہے تو ہٹ کے میں اپنی حیاتی دا دکھ جا کے کئی نو سنایا ہے تو حاضر ہاں میں قمر بھائی تیری خاطر زمانے نو دشمن کیتا ہے کوئی بلپا بنایا ہے تو حاضر ہاں میں تیری خاطر زمانے نو دشمن کیتا ہے کوئی بلپا بنایا ہے تو حاضر ہاں میں اور تو تا تو ہے تو تا تو ہے تو تا تو ہے تیرا کوئی لگدا وی دس جے کدی میں رسایا ہے تو تا تو ہے تو تا تو میں تیرا کوئی لگدا وی دس جے کدی میں رسایا ہے تو حاضر ہاں میں ماضی چیتے کراون دا مقصد بس تینو سانگا بچاون دی سوچ آون
ماضی چیتے کراون دا مقصد ہے بس تینو سانگا بچاون دی سوچ آون جے او بار خنجر دا بھارا تجھے سے بھی میں تیری وینی دے وچ نہ موچ آون جے بار خنجر دا بھارا تجھے سے بھی میں تیری وینی دے وچ تیری وینی دے وچ نہ موچ آون جے اور آخری بار پڑھدا پیا آندا ہے اچھا ٹھیک ہے جے ٹلدا نہیں ہوں قاتلا اچھا ٹھیک ہے جے ٹلدا نہیں ہوں قاتلا دل میرا بھی دھڑکے تا کافر امائے اچھا ٹھیک ہے جے ٹلدا نہیں ہوں قاتلا دل میرا بھی دھڑکے تا کافر امائے جان تیری ہتھیلی تے رکھتا پیان ڈر آنکھ وچ وی رڑکے تا کافر امائے جان تیری ہتھیلی تے رکھتا پیان ڈر آنکھ وچ وی رڑکے ڈر آنکھ وچ وی رڑکے تا کافر امائے جتھوں جتھوں تو چاہنا ہے مڑکا میرا اسے تھا تو نہ کڑکے تا جتھوں جتھوں تو چاہنا ہے مڑکا میرا اسے تھا تو نہ کڑکے تا کافر امائے لاشا میرا جے بسمل کبوتر وانگو تیرے پیروں چ نہ پھڑکے تا کافر امائے لاشا میرا جے بسمل کبوتر وانگو تیرے پیروں چ نہ پھڑکے تا کافر امائے اور سٹ چ خنجر دی قسم لکائی لوڑ نہیں سٹ چ خنجر دی قسم لکائی لوڑ نہیں سونے مکھڑے دا دے چا نظارہ سنم ایسا مقتول مڑ تیری مقتل دے وچ کوئی کدی نہ اسی دوبارہ سنم ایسا مقتول مڑ تیری مقتل دے وچ اور میتھے سانج دا عجب سوال ہویا ہے جیڑا گور ازمائی تامی ایک بچدا ہے میتھے سانج دا تیری سانج کہیں دے کہیں دے نالے میتھے سانج دا عجب سوال ہویا ہے جیڑا گور ازمائی تامی ایک بچدا ہے رکھ سامنے جفت دے کلیے نو جوڑے جدن بنائیں تامی ایک بچدا ہے اور الجبرا عشق دا سوکھا نہیں جیڑا زین کھپائیں تامی ایک بچدا ہے حیران میں قاسم ایک تو آن لاکھ ضرباں لائیں تامی ایک بچدا ہے حیران میں قاسم ایک تو آن لاکھ ضرباں لائیں تامی ایک بچدا ہے اور اس دا جواب سنیا آیا دا ہے اوکھا نہ ہو یار حساب دے وچ بس تھوڑی جئی سوچ باریک چکر اوکھا نہ ہو یار حساب دے وچ بس تھوڑی جئی سوچ باریک چکر دے چھڑ تقسیم دے رولے نو جینے ٹھیک ٹھوندا ہے او میں ٹھیک چکر دے چھڑ تقسیم دے رولے نو جینے ٹھیک ہوندا ہے او میں ٹھیک چکر اور لا زربا مینو ہجر دیاں راضی قاسم کل وسنیک چکر او جمع کر تو ساریاں سنگتاں نو مینجو وادواں تفریق چکر جمع کر تو ساریاں سنگتاں نو جمع کر تو ساریاں سنگتاں نو میں جو وعدہ ہوا میں جو وعدہ ہوا بھائی کشمیر میں جو وعدہ ہوا تفریق چکر اور غزل دے متھے سجا کے ٹکا آخری ایک کاوش تم سنا کے بلکہ اس تو پہلے ایک دوڑا سناؤں اپنی ماں بولی زبان دے بارے کہ انج ہر کئی من لیا انگلش نو جی میں لوہے تے لیک ہو گئی ہے انج ہر کئی مان لیا انگلش نو ایو جی شہری بھی سنا نہ لے ہوں دی توجہ کریا انج ہر کئی مان لیا انگلش نو جی میں لوئے تے لیک ہو گئی ہے وہ ہکا غلط پنجاب بھی بول لی آئی باقی ہر شاہ ٹھیک ہکا غلط پنجاب بھی بول لی آئی باقی ہر شاہ ٹھیک ہو گئی ہے میں نو ویک کے قاسم دکھ لگتا ہے ساڑی کمیں وسنیک ہو گئی ہے اور جی میں چبل زبان آئی چبلان دی انجے چبل جی میں چبل زبان آئی چبلا دی انجے چبل چھریک ہو گئی ہے اور غزل دے متھے سجا کے ٹکا نکھار چھوڑے تا پیارا لگ سے غزل دے متھے سجا کے ٹکا نکھار چھوڑے تا پیارا لگ سے سنکھڑے اکھرانو گت کے ڈوری کتا چھوڑے تا پیارا لگ سے سنکھڑے اکھرانو بھائی نوید سنکھڑے اکھرانو گت کے ڈوری کتار چھوڑے تا پیارا لگ سے جے جھول باجو تو شیر تو لے تا موڑ میں تینو لکھاری منسا جے جھول باجو تو شیر تو لے تا موڑ میں تینو لکھاری منسا ردیف رکنا دی وکھری بنتر نتار چھوڑے تا پیارا لگ سے ردیف رکنا دی وکھری بنتر نتار چھوڑے تا پیارا لگ سے اور غزل کا سیدھا تے گیت وانگو تو ڈھولا ٹپا بھی لکھ ضروری
غزل قصیدہ تے گیت وانگو تو ڈھولا ٹپا وی لکھ ضروری او پرانے ویلے دے ڈٹھے کھولے اسار چھوڑے تے پیارا لگسے پرانے ویلے دے ڈٹھے کھولے اسار چھوڑے تے پیارا لگسے اور کدی وی دوڑا نام سمجھیے پنجا بارہ دی راٹ سنفے کدی وی دوڑا کدی اپنی پنج بارہ کدی وی دوڑا نام سمجھیے اے پنجا بارہ دی راٹ سنفے قلم دے راہی جے بھاگ ایندے سوار چھوڑے تے پیارا لگسے اور کسے دی بولی نہ بول قاسم ہے تیری بولی نو لوڑ تیری کسے دی بولی نہ بول قاسم ہے تیری بولی نو لوڑ تیری ہے سوری ووری تے ممی ڈیڈی وسار چھوڑے تے پیارا لگسے اچھا میں نے کوئی نہ پتا بھی تھا گل انج ہو جاونی لیکن میں نہ اور کوئی فرمائش نہیں ایک ماسٹر فروغ دا اے پچھلے دے اچھا ایک رولا گتی رکھیا ایک چبل جے آئے ہو ایم کے ایم دا الطاف او ایک ایم مڑو کبڑی کے لکھنا ہی پوندا تے لکھنا بھی چاہیدا ہے او جس ملک نو مردہ باد آکھے کہ جیڑا ہاتھ نہ روکے بھائی مزمل جیڑا ہاتھ نہ روکے ظالم دا ای ہو جائے انصاف تے لعنت اور جیڑا ماڑا سوچے مسلم دا اس سوچ خلاف تے لعنت جیڑا ملک نو مردہ باد آکھے انصاف تے لعنت جیڑا ملک نو مردہ باد آکھے ایو چے انصاف تے مہربانی سر جیڑا ملک نو مردہ باد آکھے ایو چے الطاف تے لعنت اور بھائی کشمیر دی فرمائش اور قطعی طور تے آخری فرمائش بڑے شراب بڑے اچھے لکھن والے پڑھن والے بیٹھے کہ میرا محبوب میرے گھر آ گیا ہے میرا محبوب میرے گھر آ گیا ہے دل دیوانے دا انج حوصلہ ویکھنا ہے میرا محبوب میرے گھر آ گیا ہے دل دیوانے دا اج حوصلہ ویکھنا ہے جڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں انہاں اکھیں نوں ملدا سلا وے جڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں انہاں اکھیں نوں ملدا انہاں اکھیں نوں ملدا سلا ویکھنا ہے اور سیج صدراں دی ریشم دے وانگو وچھا اتے پھلاں دا تکیہ سجا چھوڑے آئے خود قدمہ چ بیٹھا میں ہاتھ جوڑ کے انو رنگلے پلنگ تے بہا خود قدمہ چ بیٹھا میں ہاتھ جوڑ کے انو رنگلے پلنگ تے بہا چھوڑے آئے اور تکے دے کے دکھا نو چیک چھوڑے آئے نال درداں دے تلق منجا چھوڑے آئے متا مہمان تک کے ناراض ہو پوے سنجی غربت نو گھر چو بجا چھوڑے آئے متا مہمان تک کے ناراض ہو پوے سنجی غربت نو گھر چو بھجا چھوڑے آئے اور مست نظراں چو پی کے ڈولاندا پیاں تائیں تٹھاندا پیاں جو انہاں باہیں دا اج آسرا ویکھنا جو انہاں باہیں دا اج آسرا ویکھنا ہے جڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں انہاں اکھیں نو ملدا ملدا سلا ویکھنا ہے اور اپنے ساقی دی رونق وتھاون کیتے راگ ایمن دی ٹھمری سناون کیتے ہوراں لائے کے ڈھولک رباب آ گئے ہوراں لائے کے ڈھولک رباب آ گئیاں کچھ شرما کے پردے چ لکیاں رہیاں کچھ شرما کے پردے چ لکیاں رہیاں احترامن ادب تو جھکیاں رہیاں کچھ مستی دے وچ بے نقاب آ گئیاں اور وقت نپ کے ضعیفی نو کنڈ کر گیا پریاں ہتھاں تے چا کے شباب آ گئیاں رکھ کے پلکاں دے تھال چ ماضی دے ورکے اکھی اکھی نو دیوڑ حساب آ گئی رکھ کے پلکاں دے تھال چ ماضی دے ورکے اکھی اکھی نو دیوڑ حساب آ گئی اور گلاب نرگس چمبیلی جھگڑ دے رہے چمبا مروا بھی کچھ دیر لڑ دے رہے ہر دی زیبنا جو میں نا خدا ویکھنا ہے جڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہی یعنی انہاں اکھی نو ملدا سلا ویکھنا ہے اور ان دی آمن تو لکھ واری صدقے وجائیں اس سے جملے نو پکھو ولیں دے رہے ان دی آمن تو لکھ واری صدقے وجائیں اس سے جملے نو پکھو علیں دے رہے حسب توفیق لگ دے بزاراں دے وچ وصل ساڈے دے جھنڈے وصل ساڈے دے جھنڈے لوائی دے رہے اور بندے حاسد وی ہوندے ہر شہر وچ غلط سوچاں دا نقشہ بنائی دے رہے
ان دی دولت دا اعتراف کرتے رہے، میری غربت نو پتھر مریندے رہے، اور جاتی پا کے میں چیراں چو باہر بٹھا، ہر بشر دی زبان چو سنی ایک صدا، کیڑی ایسا کلی چو بیٹھو یا شاہ ویکھنا ہے، جڑیاں جگراتی دی جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھی نو ملدا سلا ویکھنا ہے، اس ٹائم اس مہمان آ کے آج مینوں باہر نکلن دے، تے آندا نہیں، آندا میرا محبوب سادا تے بولا جی آ کہ چلاکاں دا شاعر ای تو باہر نہ جا، میرا محبوب سادہ تے بھولا جیا اے چلاکاں دا شہر ای تو باہر نہ جا، حسن تیرا بجا پر بنا میں خدا، نہ زلفاں ہٹا نہ جلوہ وکھا، تو بھی کیسے ادا اسی خلقت فنا، نہ قیامت بنا، حسن تیرا بجا پر بنا میں خدا، نہ زلفاں ہٹا نہ جلوہ وکھا، تو بھی کیسے ادا اسی خلقت فنا، نہ قیامت بنا، نہ ذرا مسکرا، او چپ چاپ چرتیں سچیندا رہا، میں نپ کے موٹر کھلوتا رہا، باقی خلقت کجا کنڈا کٹے ہوا، نال دیوے صدا حق پردہ ہٹا، آج میں قاسم تیرا دل ربا دے، لا علم بھی ہزار نعمت مزمل بھائی، اور اے علم تو پہلے دی لکھی ہوئی ہے نظم، کیا بات ہے